ਸੱਟ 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 ਸੱਲਦੇ ਸੱਟ ਸੱਟ ਪੈਣ ਚ ਉਹਦੇ ਦੇ ਤਾਰੋ ਤਾਰੋ ਸਾਲਿਆਂ ਨੂੰ ਟਾਟਾ ਸਾਲਿਆਂ ਨੂੰ تارو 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 اے مڑ کے نہ آونا اوئے سٹ بین چو کھڑا دے سٹ مار ڈانگ بین چو تے مار سٹ دے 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 لا دے پھر نہ بین دے یار دے پر اپ لا بین چو تانوں اوئے پسے گیا چلو اگے اوئے اگے چلو بین چو تے چلے گئے اگے ول او جان دے جان دے شاو چھٹا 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 اے دوبارہ نہیں آون گے مگر جاؤ مگر تھوڑا جاؤ بھی آگے آگے تک پہن جو او نا برا چوال دے پتھر نہیں کٹنے او بس بس او بس کرو گڑ شاباش پرے ہو جا او بس بس پرے ہو جا پرے ہو جا ਗੁੱਡ ਸ਼ਾਬਾਸ਼